کہ دا سلور والا امامان دا سوک دا ټول غیر مقلدو، کسو کوئی چنہ دا مقلدو منتریو خی دا امامان سوک امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، امام شافعی رحمت اللہ علیہ، امام مالک رحمت اللہ علیہ، امام محمد بن حنبل رحم اللہ، دا سلور امامان چکم مشہور دی. دین علاوہ نور امامان شتا دا ټول سلف صالحین کے داخل دی، سلف کے، اور دا ټول ابتدا کے دزائم کہ دا سلور والا امامان دا سوک دا ټول غیر مقلدو، کسو کوئی چنہ دا مقلدو منتریو خی دا امامان سوک صحابہ تا چی سوک امام ہوئی، نبی صلی اللہ علیہ وسلم آئی تا سوک امام یا خو مقلد نہیں یا خو متبعی. دانو ما سی تاوستا ساو ذہنون کی زنوی غنطا کہشی تاوس دا تپوس کو لیشے وایا تاوس چی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ پا مسلک یہ ٹھیک دا، خو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا آگا کم مذہب ہو، آگا سلفی ہو کنا مقلد ہو. عروس انشاءاللہ تدی دار شیخ القرآن رحم اللہ دا پنجپیر کتاب دے موسم تنو تاوس تخیم بڑی کہ آگا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ قول ذکر کرے چاگا فرمائی اذا صح الحدیث فہو مذہبی، کلچی حدیث صحیح ثابت شی بس دا زمان مذہب دے. دا 200 اخصفاد زیان نور بیا گو رہے بلی کلی کلی چی لا یحل لأحد، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ہوئی حلال ندی ہیچ چال رہا، بعض زیادے کوئی دائیں مجتہدین تویلے لیکن حد دانوں سے غیر حد دیس درو گولے وائے اگوی ایچ چال حلال ندی ان یفتیا بقولنا چی زمان پا قول بانی صفتور کی فیصلہ کی تردے پورے چی زمان دلیل او پیجنی، دلیل زمان ماخذ دا خبری او پیجنی چی ما دا کم زین داویلے دا کم آیات نمی ویلے دا کم حدیث صحیح نمی ویلے، نو کل چی سڑے دلیل پیجنی نو دیتا تقلید نوئی، دیتا اتباع ویلی کی. یادارنگ نور آئمو اربعہ دا اقوال شیخ صاحب رحم اللہ دی کی ذکر کری پا دغی صفحہ کی 202 دا تپوسم دینا کی دیشی کہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا قول دا غپری کتابون شامی وغیرہ ٹولو کشتا چکلا حدیث صحیح تاو سخکارشی ناغی پسی زی دا زمان مذہب دے. مذہب آستا ہوئی حدیث تے مذہب ہوئے کا ادیوئی سوک جا حدیث پس روانی دا میں بے مذہب ہوئی تاس انصاف ہو کے امام صاحب ہوئی چی آغا مذہب زمارے حدیث پس اطلل ادیوئی نا حدیث پس چیزی دا بے مذہب ہوئی دوم اللہ ری جدا جدا کری. اکثر علم شتاور سر ازدانا ہمش علم منی خوبا اس پس زد و پا تعصب کے اختشی ہے پس سردارے و پا مشرع سزان لجنگی ہو کری اگر چاہتے سے نقصان نہ پروزی و اخپل وهم کلا مبتلائی. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ شرط پخپل وسیعت کے، شرط پخپل یو کتاب کے، شرط پخپل یو شاگرد داویلی سے زمان تقلید کا ہے ما ترداسو کو خی زلتا موجود ہے انشاءاللہ چی جوانی میں پہ خور کنیم کدا دا یو عالم سر دری جوابی چی امام رحمت اللہ علیہ یا بلیو امام ویلی چو خلقو زمان تقلید بکا ہے یا دا ویلی چی خیر زمان مکا ہے خود بل تقلید کا ہے بسیشی دا سو احناف کیا حنفی خواہی چی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ خبر منی کن دا خبر خدا علیہ چی زمان حدیث صحیح حدیث تاو ثابت شی دا زمان مذہب دیوئی نا دا دیر سی واقعات دی دیکھے گورے دا منائی چی دے بس مثالی دیر سی مثالی دے خاص کر یو ظاہر خکارا مثال دے غزاب دے پیش کوم ذکر دیر خکارا دے غدار حدیثو کے اشارے پا قیدہ کی کینی اشارے دا پار گوتا شو مشتی گندہ تا اس علماء ویلی گئے کہنا نہیں ویلی تا ولیکن دیئے نمانی ازم حریفان صاحبان چی کا تی بنی اشارہ نشتا ورکا تپوستے ہو کی سوکتی تپوس لگئی کھو کی نویا پٹی ولی نشتا کلا دلیل پیش کئی دلیلوی مولا و ماتے دلیل پیش کاؤ چی زمونگا شیخ نکولا نمائے شیخ سے آغا پر اخپل کتاب کلی کلی پسلورم صفحہ کی دارنگ بیالی کلی پلسم صفحہ کی بیزیان نور کے کہ غلطی بیا سبان مات سوکو خی چدا تا غلط وید سلورم صفحہ کی لکی اور دارنگ پلسم صفحہ کی لکی چدا دا بیدتیانو قول لے چتتے تپوسو کے اگوی زمان استاد سے داکار کون کان شیخی یفل و کذا و کذا دا دی طریقہ
دا حوالہ اور کئی وہ صاف حدیثوں کے اشتہ چی اشارہ شتا اٹول مذاہبوں کے بے اتفاق شتا چرتے عالم بقول کری جنا یرا دانشتہ نو پائے پس اتلل تو انصاف نہ دے تس مقاماتوں کے دی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ قول چکل تاوستا مذہب زمان ثابت شی نا حدیث ثابت شی بس دا زمان مذہب ہے ادام اللہ علی قاری لکلی کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ پر ظاہر روایت کے اشارہ نہیں ولیکن آغچے دا خبر کریں دا دلیل شو پریبانی چشتا اور شامی بھی علی کلی کتاب نے مشہور دی کرشتا عام احناف کرشتا چا علامہ بیری ہوئی چکہ یو سڑی یو طرف تا صحیح حدیثی اگو تمیلوشی ابل طرف تا دی امام سے خبری دیبو پتہ وقت کہ اگر صحیح حدیث بانے عمل کی ولی پر سبب دری جملے چیزا صح الحدیث فہو مذہبی حدیث بسی ویزی اکا خلق و توی چو ہو تو ابیشوی تو زردہ ہوئی تو گورا مذہب دے پرے خود علامہ بیری ہوتی مذہب خود دے پرے خے دے امام سے رحم اللہ خبر من لے کر چھ خبر امام سے سڑے منی دا مذہب پری کرنا پا مذہب روان شی دا حقائق دی برے دیکھ دوکی نشتا دا صافی خبری دی برے کہ دوکی نشتا دا صرف دا دیر پارا چھ دا اتباع سنت دا پارا دا نبی صلی اللہ علیہ وسلم دا پورا سنت درا استلو دا پارا پخپل زان کی پخپل مل کی کوشش کو نو دا بالا غیر عزیز چھ سر رکاوٹو نا تی لرشی میز نکانا دا یو رکاوٹ دا غٹ زیاد چکل تا حدیث پیش کیا غبل طرف نے ویلی کی شداد امام سے مذہب نہ رہے نو امتیان دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ داغ امتیو بل امام داغ امتیو نو خود امامان امتیان ہونے کر دا خلق رکاوٹوں نے پیدا کی پر اس سنت راوستلو کے منگوائیو چدارو